بھرجائی۔ ہاں؟ روٹی پئی اے؟ روٹی تاں پئی اے، تینوں ادھا گھنٹہ تاں ہویا روٹی کھادی نوں، تینوں مڑ بھکھ لگ گئی، تیرے ڈھڈ چ کتے کیڑے تاں نہیں ہے؟ او کجھ ہی کوئی نہیں مینوں، بالکل میں ٹھیک ٹھاک ہاں۔ ہن بھکھ لگ جاندی، میں کے کراں؟ چلو، توں بہہ، میں تینوں روٹی لیا دیندی ہاں۔ جلدی لے آ۔ واہ بھائی واہ۔ ادھا گھنٹہ تاں پہلے کھادی۔ او ویہلے بیٹھے بیٹھے بھکھ نہ لگے تاں ہور کی کرے؟ اے لے کھا لا توں، ہن ایہو ہوئی۔ ہیں؟ ہاں۔ ٹھیک ہے۔ شام تاں نہیں منگدا میں روٹی۔ ٹینشن نہ لو۔ کھا لا، کھا لا۔ اچھا۔ باجی۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاہ دا کپ تاں آن دیا، روٹی چاہ نال کھاویں۔ اچھا، چاہ تے روٹی مکی نہیں تے چاہ تے پے وی گئی ہے، بنا دینی آں۔ جلدی لے آ۔ چاہ نال کھاونی روٹی، چاہ نال۔ سالن کم دا نہیں نا صحیح بنیا ہویا۔ انڈا میں تینوں پتہ کدی نہیں کھادا باجی۔ واہ بھائی واہ۔ جلدی چاہ لے آ۔ جرکدا ویکھ کیویں پیا، اے لے۔ مہربانی۔ ایہ ذاتی تہاڈا اپنا دودھ ہے یا کوئی گاں مجھ رکھی ہوئی نے؟ او کی حال ہے گلو؟ کی حال ہے؟ رولا چ سنا۔ او جناب۔ شے دی کمی ہووی تے دسیں، عطر فاروق دے گھر ونا ہے۔ بھلے مینوں پتہ، میں آپ دے بھرا دے گھر بیٹھا نال ایمان۔ اے مہمان نہیں ہو، تیرا آپ دا گھر ہے۔ نہ یار، کمال۔ اور کوئی شے دی ضرورت ہووے تے دسیں۔ یار، باقی روٹی میں کھا تے بیٹھا۔ ہاں۔ آ تھوڑا جیہا چاہ رہ گئی، نظرڑی ہے۔ اچھا۔ تے یار، سگریٹ کوئی نہیں۔ تے کیہڑے سگریٹ لینے؟ کیپٹن۔ کیپٹن؟ ہاں۔ یار، اک گھنٹہ پہلے تے کیپٹن تینوں لا کے دتا ہے۔ او یار، مڑ ویہلا بیٹھا رہنا نا، تے مڑ سگریٹ، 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 سگریٹ تاں لائی۔ چلو، میں تیرے کو کیپٹن لایا۔ جلدی آ۔ اوئے ہوئے۔ عطر، گل سن لا میری، مہمان ہوندا ہے 2 دن دا یا 4 دن دا، سمجھ آندی پئی نے؟ اینوں تاں ہویا کھلوتا مہینہ۔ اگلے تے آپاں آٹا پیہوایا تے اج آٹا مک وی گیا ہے، سمجھ آئی نا؟ اینوں ایتھوں کڈھ، نہیں تاں اپنا ککھ نہیں رہنا۔ ہن میں کیویں کڈھاں؟ اے جے اینوں میں آکھاں توں میاں وگ جا، تے بدنامی والی گل اے، او آکھسن عطر ہو کے، نال بندہ ہو کے تے مہمان نوں گھروں کڈھی کھلا۔ میں کیویں کڈھاں دس؟ اوہدے نال تعلق اے، اوہدے پیو نال تعلق آہی، اوہدے پورے خاندان نال تعلق اے، نک وڈھیندا ہے۔ توں ہن ایتھے تعلق پالدا رہویں تے اپنیاں رڑیاں نکل جاسن۔ مینوں نہیں پتا، جیویں وی آئی نا، جیویں اینوں گھروں کڈھنا ای، اینوں کڈھ، سمجھ لگی ای نا؟ او میں تاں آپ آہنا جاوے، ہک دن دے سگریٹ اتے 800-900 دے سگریٹ پی جاندا۔ مڑ رعب انج جگائیندے جیویں گھر دا مالک میں تے میں آپ نک ہویا بیٹھا، دس کی کریے؟ بہرحال مینوں نہیں پتا، کسے کولوں صلاح لے، مشورہ لے، اینوں بلا نوں مگروں لاہ۔ اگر صلاح مشورے والی گل کرنی ہے نا تے میں بہن نوں سدائینا، کیونکہ گھر نوں اگ لاونی ہووے تے بندہ اوہدے کول سکھے، اوہدے کول پچھے، اوہدے کول مشورہ لینے آں۔ ہاں۔ سدے نا، سدے۔ نی مکھو، مکھو۔ او پترو، چلے جاؤ۔ چھٹی ہو، چلو ہن کھیڈو، کھیڈ والے گھر کر آرام، ٹھاڈی نے چلو۔ ہاں۔ اور آویں نا۔ ہاں جی۔ ایتھے بہہ۔ اوئے ایتھے بہہ آؤ۔ بھائی توں تے ڈرا ہی دینا۔ اچھا گل سن میری۔ ہاں جی۔ کیونکہ پوری برادری دے وچ تیرا ناں ہے کہ فلانی، فلانی، فلانے دی بہن، فلانے دی دھی، فلانے دی پوتری، فلانے دی بھتری، گھر اگ لاونا بڑی جاندی ہے۔ تے جیہڑی گھر بلا پئی آپاں دے، اونوں کڈھیے، کوئی مشورہ دے۔ لے، مشورہ دے، ویکھ، آپ لاون والا وی، لیاون والا وی آپ ہی، تے مشورے ہن میرے توں لیندا ہے، تے ہن میں تینوں مشورہ دیواں؟ دے مشورہ، کیوں گھروں باہر نکلے۔ گل ایہہ ہے، توں میرے کول مشورہ لینا ہوندا تے جیہڑے نے 2 مہینے ہو گئے نے، نے 2 دن نہیں سی کڈھنے، توں رکان کر۔ مشورہ؟ ہاں۔ کی آکھیا اس کو، مینوں ہی چ دس۔ ہاں۔ میں اگے آہنا، ہک تینوں دساں، پورے پاکستان وچ ایوارڈ ہووے نا، بھئی فلانے گھر نوں اگ لا کے اوہدی پھیتی پھیتی کرنی ہے، تے میری بہن دا پہلا نمبر ہوسی۔ ہاں، تے ہور۔ ہاں، تے سارے جو جان دے منگن والے بندے لیاونے ہوون نا، تے او میرے بھرا نوں گھل چھڈے تے جو جاندا کہ ایہدے اناتھ آشرم ہیگا ہے، آ جو اناتھ آشرم ہے، تے منگن والے تے جا کے ٹھیکہ چا لا۔ اچھا، گل تاں سن، او مرے۔ ہاں جی۔ یہ تو میں گل کراں، تو یہ پیڑا وا ہے۔ ہلا ٹھیک ہے۔ ہاں۔ توں ٹینشن نہ لے۔ میں تے میری بھرجائی، اسی بڑیاں پوریاں دیاں آندیاں ہیگیاں۔ ٹھیک ہے، اگ لاونی۔ کردا کی ہے؟ چل ٹھیک۔ اٹھ جیا نہیں تے۔ اوئے مینوں دھاڑ ہے۔ او کدے گئی ہو؟ او بینو۔ ہویا کی اے لعنتیا؟ او میرے ہتھوں چوں بے قصور بندہ مر گیا، قتل ہو گیا۔ ہائے میں مر گئی۔ کی ہویا بھائی؟ کی ہویا؟ قتل ہو گیا میرے ہتھاں چوں بندہ۔ او کیویں ہویا ای قتل؟ ایں ٹپیا تے اس میرے لے اکھ ویکھی اے۔ میں جو ماری او دراگ دے تو تھے مکھ تے بندہ مر گیا۔ اوئے اللہ، ہن تاں پولیس آوسن جا پتہ پھدیج ساں تے ہن آپاں کی کریے؟ توں انج کر، توں پیکیاں تے جا، تے توں کر چاچے دے گھر وگ جا۔ انہاں نوں وی آکھو تسی سائیڈ تے ہو جاؤ، تے میں نا ہک واری سدھا کراچی جانا۔ تے میں کدھر جاواں؟ توں اتھے ہی گھر رہ، ایہ تیرا آپ دا گھر ہے۔ نہ، نہ۔ او نہیں، گل تے سن۔ او ایہ تیرا او میرا گھر کوئی نہیں۔ او میرے بھرا دوست نہیں ہو؟ او میں کوئی نہیں۔ او گل تے سن۔ او میں نہیں سندا۔ او باؤ، گل تے سنی جا۔ اج ایہ بھان اگ لاوڑی۔ ایہو جی بھان جیہڑی سٹے تیلے تے اگ لا کے۔ اک تاں دساں، اپنے گھر نوں بچائی رکھیں۔